پھر کربلا کے بعد دکھائی نہیں دیا ایسا کوئی بھی شخص کہ پیاسا کہیں جسے۔ تو آخری ہمارے اس بند کے آخری حاضری لگواتے ہیں خالد محمود سیالوی صاحب، ان کو دعوت دیتا ہوں کہ آپ آئیں اور اپنا کلام پیش فرمائیں۔ قبلہ میری تربیت ہی دی کہ میں سادات نو کنڈ کدے نہیں کی تھی، لیکن چونکہ کانڈے کوڑ دی پنڈ دے پیچھے مفسد ہیں، اج بنڈ دے پیچھے میں منگتا پاک بطول دا خالد ہن سید میری کنڈ دے پیچھے۔ میں سادات دی اجازت نال میری فطرت محبت ہے، میری فطرت غلامی نہیں، میری فطرت محبت ہے، میری فطرت غلامی نہیں، عباس دا میں ہاں نوکر یزید دا میں حامی نہیں، عباس دا میں ہاں نوکر یزید دا میں حامی نہیں۔ اور قبلہ میں سنگیاں پوچھا بکے پڑسو تے ہن مینڈا یہ سوال ہے کہ تسی کے سن سو۔ بھائی اتھے کرنا جھاکا او بندہ خدا دا، اتھے کرنا جھاکا او بندہ خدا دا، اے بوہا سخی دا تے مشکل کشا دا، تے اتھوں خیر منگ لیں اتھوں خیر لبسی، اے پنج تن دا بوہا ہے بوہا عطا دا، اے زارا حسینو حسن دا ہے ویڑا، اے زارا حسینو حسن دا ہے ویڑا، اے کنبا نبی دا تے مشکل کشا دا، اے زارا حسینو حسن دا ہے ویڑا، اے کنبا نبی دا تے مشکل کشا دا۔ تے قبلہ میرا ہی عقیدہ بجتھوں رتب لب دن جتھوں شان لبسی، جتھوں رتب لب دن جتھوں شان لبسی، ہے گھر سیدہ دا تے در مصطفیٰ دا، تے انہوں خوف کیڑا یزیداں دا یارو، غلام ہے جو خالد شہ کربلا دا۔ بہت شکریہ قبلہ، بہت شکریہ فردوس مصطفیٰ دا۔ قبلہ تھوڑی جی توجہ چاہیے نہیں، آج او ماحول نہیں، تو ان پتہ میں توجہ حاصل کر لینا، مالک میں ایک گل بخشی، لیکن آج وہ ماحول نہیں کہ اس دائے دپے نال تواڈے کو توجہ حاصل کریے۔ آج جس خاص ذکر جس پاک ذکر جسی بیٹھے ہیں سیڑھی توجہ ہونی چاہیے۔ توجہ فرمائے سب فردوس مصطفیٰ دا سردار ابن حیدر، فردوس مصطفیٰ دا سردار ابن حیدر، باطل دی بیعت اگے انکار ابن حیدر، تے کرب و بلا تو لے کے قاتل لعین تائیں، کرب و بلا تو لے کے قاتل لعین تائیں، زینب دی کل مسافت کردار ابن حیدر، تے تشنا لباں دی سنگیو جرت عظیم ویکھو، تشنا لباں دی سنگیو جرت عظیم ویکھو، اصغر مشوم دیوی للکار ابن حیدر، اصغر مشوم دیوی للکار ابن حیدر، شاہ وفا دا خیمہ اپنے عروج تے ہے، غازی دے ہتھ علم میں سالار ابن حیدر، غازی دے ہتھ علم میں سالار ابن حیدر۔ اور قبلہ شیر بکھائے بھائی شکل محمدی اکبر جوان یارو، شکل محمدی اکبر جوان یارو، اکبر دی ڈھال نیزہ
تلوار ابن حیدر، اکبر دی ڈھال نیزا تلوار ابن حیدر، اور بیمار کربلا دے کردار سب نو دسیا، انسانیت دا جگتے معیار ابن حیدر، بولے حسین و منی بانا من الحسین، فرمان مصطفیٰ دا شاہکار ابن حیدر، تے دھڑ تو بغیر کر کے قرآن دی تلاوت، جگ ویکھیا اے خالد مختار ابن حیدر، جگ ویکھیا اے خالد مختار ابن حیدر۔ تے اگر اجازت ہوئے تا بھائی بطولو حیدر تو سڑدا کیوں ہے، بطولو حیدر تو سڑدا کیوں ہے، شبیر و شبر تو سڑدا کیوں ہے، بطولو حیدر تو سڑدا کیوں ہے، شبیر و شبر تو سڑدا کیوں ہے، نبی دے یاراں دی تک محبت، نبی دے ٹبر تو سڑدا کیوں ہے، نبی دے یاراں دی تک محبت، نبی دے ٹبر تو سڑدا کیوں ہے، فرات تسی اج بھی من لے، فرات تسی اج بھی من لے، تو تسے اصغر تو سڑدا کیوں ہے، فرات تسی اج بھی من لے، تو تسے اصغر تو سڑدا کیوں ہے۔ تے قبلہ شیر وکھائے بسند غلامی دی ہے عمر کول، سند غلامی لطافت وکھائے شیر دی، بسند غلامی دی ہے عمر کول، جناب عمر تو سڑدا کیوں ہے، تے کوہا کے کنبا بچایا کلمہ، حق دے لشکر تو سڑدا کیوں ہے، یزید باطل لعین قاتل، ہور تے کمبر تو سڑدا کیوں ہے، یزید باطل لعین قاتل، ہور تے کمبر تو سڑدا کیوں ہے، جناں دا امت تے اج بھی دین ہے، 72 تو سڑدا کیوں ہے، صدیق خالد علی دا مانی، صدیق اکبر تو سڑدا کیوں ہے۔ اگر قبلہ اجازت ہوئے تو ذکر حیدر کرار ہو جائے، ذکر حیدر کرار ہو جائے، پھر زباں مشک بار ہو جائے، یا علی تیرے چاہنے والوں میں کاش خالد شمار ہو جائے۔ کامل نصاب حیدر، حکمت دباب حیدر، اج بھی ہے جیڑا روشن او آفتاب حیدر، اور نبی دا جو اخیے ہکو ماتاب حیدر، صدیق سانو دسیا عبادت ثواب حیدر، تے جتھے بھی حق تکیسو اتھے جناب حیدر، ہر ایک ولی پکارے علی جناب حیدر۔ اور قبلہ میں وہ بندہ تلاش کر رہا ہوں جڑا میرا یہ شعر سن کے تے سمجھ کے تے داد دے وے، بھائی حسنو حسین دا بابا، حسنو حسین دا بابا، حسنو حسین دا بابا، ابن نواب حیدر۔ مدنی صاحب حسن و حسین دا بابا، ماشاءاللہ شارق صاحب، حسن و حسین دا بابا ابن نواب حیدر، تے مومن سیان دیوے وکری کتاب حیدر، خالد سوال کیے میرا جواب حیدر۔ بس جناب حاضری مکمل کہ اج تس ہے، کیونکہ قبلہ میں تا خم لگا دے میرے منہ سے، تیرے میں خانے کی خیر 1-2 جام سے ساکی میرا کیا ہوتا ہے، علم تے حکمت دا جیڑا بابے ابو ترابے سارے سوالاں دا ایک جواب ابو ترابے بھائی رب نو من لے،
نبی نو من لے جے خیر چاندم علی نو من لے علی نو تکنا نرا ثوابے او بو ترابے او بو ترابے تے علم شلما دی کیڑی بنڈے علی دے منکر نو پکی کنڈے اے مور نے جی بھائی علم شلما دی کیڑی بنڈے علی دے منکر نو پکی کنڈے اے صاف ستھرا جیا حسابے او بو ترابے او بو ترابے با گھر علی دے نبی دی دھیے نبی نے فرمایا خود اخیے علی تو وکھرا کیڑا نصابے او بو ترابے او بو ترابے بھائی حق دی منزل تے حق درائے حدیث نبوی جدی گواہے حق دی خالد علی کتابے او بو ترابے او بو ترابے